کملاوی میں کو جاوی تے کملاوی چک سینے دے نال لایا ہے میں کو جاوی تے کملاوی چک سینے دے نال لایا ہے پیر لطیف شاہ سرکار سارے پڑھ لو سارے سواب ہوئے گا سارے سرکار دا نام لینا نا سواب ہے پیر لطیف شاہ سرکار نے کڈا سونا کرم کمایا ہے میں کو جیتے کملے نو چک سینے دے نال لایا ہے پیر لطیف شاہ سرکار نے کڈا سونا ہی کرم کمایا ہے ڈیرہ خان پور وچ لایا سبحان اللہ سارے کو سبحان اللہ ڈیرہ خان پور وچ لایا سن مغلی وچ بلایا ڈیرہ خان پور وچ لایا سن مغلی وچ بلایا ات سونا رنگ جمایا ات سونا رنگ جمایا چک سینے دے نال لایا پیر لطیف شاہ سرکار نے پیر چراغ علی شاہ سرکار نے دیکھو کیڑا کرم کمایا ہے پیر لطیف شاہ سرکار نے کیڑا سونا کرم شاہ صاحب دی بارگاہ ایک دن حاضر ہویا تو میں کہا سرکار سارے نعت خانہ تو بعد میں نے ٹائم دیں دے جی میں فیصلہ بات ہونا تو میں نے ذرا پہلا پڑھا دیا کرو کہ حضور پتہ کی فرما دے وہ بیبا انہوں نے لوکی سنتے نے اسی تینوں سنتے انہوں نے لوکی سنتے نے اسی تینوں سنتے ہیں اس وجہ تو جدو ساری فارغ ہو جاتے ہیں نا پھر تینوں سنی گئے تو میں اتھی آ جاؤں تو میں کدی بھی یہ ٹینشن نہیں ہوئی پاویں 50 نعت خان ہونا باقی ایک نعت خان کوئی بھی ہوگی ثنا خان سارے میرے نبی پاک دے نے ایک نعت دی بھی حاضری وہی ہے جو نصیب چ میرے مالک نے عطا کیتا ہے نا کہ ایک نعت چ ملنا ہے 10 نعتاں بھی پڑھ لیے ثنا تو دی مکدی نہیں ثنا دی مکدی نہیں کو علی دی شان بیان کردہ پیا وے کو حسین دا ذکر کردہ پیا وے حسین دی شان بیان کردہ پیا وے اج جو کمال کاری بوٹا صاحب کر گئے نے میرا دل کردہ ہے میں آغاز ہی اتھوں کرا شہادت میں انشاءاللہ آخر تے پڑھنی ہے جنہیں سننی ہے سننے نہ سنے یہ موج سارے دوستان دی پنڈ آلیاں دی میرا سنڈ والا بھی بیٹھا ہے سنڈ والے دا یار بھی بیٹھا ہے اور خدا دی قدرت دی قسم ہے انہاں دے مرید انہاں دے کتے بھی محفل ہوئے میں نوے ٹینشن نہیں ہوندی کہ میں میرا خطاب اینڈ دینے میں کی کراں گا کیونکہ میرے سائیں دا فرمان ہے بیٹا اسی تینوں سننے ہیں تو میں کوئی بھی نہ سنے تو میں پرواہ کوئی نہیں کوئی ہسے کوئی بولے کوئی دوجے نوں کونیاں مارے میں کوئی ٹینشن نہیں نعت خان جدوں پڑھتے ہوندے نا جدوں بیٹھو تسی سارے ہو اسی سارے بندے بیٹھے ہیں کوئی ثنا خان جننے بھی نے ایک جی اگر کسی کو گل کی سمجھ نہیں آتی تو انہوں سمجھا دینا چاہیے کہ یار جدوں میرے آقا دی محفل چ بیٹھی ہے تو پھر خاموشی نال ادب نہ رہنا چاہیے شاید وہ زندگی دی آخری محفل ہوئے وہ زندگی دی آخری محفل ہوئے تو انہیں ادب نہ گزار لو کہ جدوں اسی جائیے روز محشر دا دن ہوئے مال کی کائنات دی بارگاہ چ عرض کر سکیے سونے ساڈے پلے تے کچھ نہیں سی سونے ساڈے عمال نامے تے چنگے نہیں سی سونے ساڈے کول نیکیاں تے نہیں سی یا ربی العالمین تیرے محبوب دے نواسے دا ذکر ہو رہا سی میں خاموش ہو کے میں سبحان اللہ بھی نہیں کیا پر خاموش ہو کے تیرے نبی دے نواسے دا ذکر بڑا سنیا ترنم والے سارے چلے گئے نے میرا دل کرتا ہے ممی اج سادہ جی خطبہ پڑھ میں ٹائم بہت زیادہ ہو گیا لوگ تھک گئے نے تو میں تہاڈی مرضی کے مطابق پڑھاں گا انشاءاللہ کیونکہ بیٹھا ہوئے جی شاہ لے تک کہ سائیں دی بارگاہ چوں اگے چلاں گا کہ بیٹھا ہوئے خطبہ نہیں اجے میں پڑھیا تو سبحان اللہ تہاڈی نہیں آئی جنی دیر تک میں سوچ لیا مینوں صدقہ میرے مرشد دا تے صدقہ انہاں دی آل دا صدقہ انہاں دی اولاد دا 4000 روبائی میرے ذہن چ نقش حسین پاک دی میرے کو سن لو پاویں لکھ لو جنی دیر تک سبحان اللہ دی صدا نہ آئی اج میں خطبہ نہیں جے پڑھنا میں کلے ہی سنیا
محبت نال پڑھنا ہے بابا سے بلند ایک دفعہ سبحان اللہ دی صدا مدینے دیاں گلیاں تو گھومدی ہوئی سرکار دی بارگاہ وچ پیش ہوے پتہ لگے میرے نبی دے دیوانے پروانے مستانے بیٹھے نے علی دے ملنگ بیٹھے نے بوٹی پین والے نہیں جانور والے بیٹھے نے محبت نال کہنا یقین نال کہنا یا ربی العالمین تیرے غلام تشریف فرما نے تو جاننا ہے لو حضور کہ بیٹھا ہوئے جے شان ہے تکے بیٹھا ہوئے جے شان ہے تکے تے بلا لا کے ہاتھ شنگار نچے تے کیوں نہ پتھر بھی پگل کے ہون پانی ہو جدوں سامنے یار دے یار نچے کیوں نہ پتھر بھی پگل کے ہون پانی جدوں سامنے یار دے یار نچے تے جڑے تار تے پھیرے ناچ ہوندا جڑے تار تے پھیرے ناچ ہوندا او کادا ناچ جیڑا بے تار نچے او بلا ایک دی اگے ہی نچیا سی اگے بلے دے کئی ہزار نچے ایک دی اگے ہی نچیا سی اگے بلے دے کئی ہزار نچے تو سیدہ طیبہ طاہرہ عالمہ فاضلہ زاہدہ عاتقہ فاطمہ الزہرا دی بارگاہ سلام پیش کرنے ہیں سارے ہستیاں دی بارگاہ پھر خطبہ پڑھنا ہے محبت نال سننا ہے کہ پلیا پلیا جے سمجھ آگئی تے پورا سال اس ربائی دا مزہ آندہ رہے گا سننا ہے محبت نال حضور پلیا زہرا تے بابے تے ٹکڑیاں تے پلیا زہرا تے بابے تے ٹکڑیاں تے پاویں بادشاہ پاویں فقیر پلیا پلیا زہرا تے بابے تے ٹکڑیاں تے پاویں بادشاہ پاویں فقیر پلیا وہ نبی مرسل تے پاویں امام کوئی پاویں غوث تے پاویں کوئی پیر پلیا پاویں کوئی پیر پلیا کہ او شیر دا کربل تو اثر پچھو او شیر دا کربل تو اثر پچھو جنہوں پی کے زینب دا ویر پلیا او زہرا پاک نو لکھاں سلام صاحب جس دی گودی دے وچ شبیر پلیا زہرا پاک نو لکھاں سلام صاحب جس دی گودی دے وچ ساریاں نے کہنا ہے ساریاں دی زبان چوں نکلنا چاہیے ہے جس دی گودی دے وچ شبیر پلیا جس دی گودی دے وچ اجے تے میں خطبہ ہی نہیں پڑھیا جس دی گودی دے وچ شبیر پلیا شیعہ تے اعتراض نہیں کرتے بابا جی سنی تے اعتراض کرتا ہے تے کہندا ہے کتھے لکھیا ہے جڑا تو واقعہ پڑھیا ہے بھابی تے اٹیک نہیں کردا سنی تے اٹیک کردا ہے کتھے لکھیا ہے تھوڑا جا میرے مل کے بولو گے میں پتہ لگے گا پھر میں انشاءاللہ تصویر محمد مصطفیٰ کربلا لے کے جانی ہے اور دسنا ہے بوٹا صاحب نے پڑھیا ہے حسین منی وانا من الحسین میرے نبی پاک دا ارشاد ہے کہ حسین میرے وچوں میں حسین وچوں ہاں ساری دنیا دے علماء کرام فرما کے گئے نے کہ نانے جو تے حسین ہو سکتا ہے میں سید لطیف شاہ سرکار دے قدمہ دا صدقہ آج دس کے جانا ہے نانے جو حسین کہنجے اور حسین جو نانا کہنجے پھر شہادت پڑھنی ہے میں او دی شہادت پڑھنی ہے کہ او دی شان بیان کرنی ہے او دی شہادت بیان کرنی ہے تے او دی شان بیان کرنی ہے حوالے پہلا میرے کو لے لو پھر میں حوالے نہیں دینے کتاب دا نام جے ماجۃ الاسراریہ 950 سال پرانی کتاب ہے صفحہ نمبر 81 ہے ورقے دا پاسا سجا تے لین نمبر 4 ہے دوسری کتاب نجم الخطیب کتاب دا نام ہے صفحہ نمبر 11 ہے ورقے دا پاسا سجا تے لین نمبر 2 ہے تیسری کتاب تفسیر روح البیان کتاب دا نام ہے صفحہ نمبر 84 ہے ورقے دا پاسا سجا تے لین نمبر 3 نے میں سارا انہاں جو ہی پڑھنا ہے سمجھ آ گئی ہے حسین دے بوئے تے جان تو پہلا دل کردہ علی دی بارگاہ سلام پیش کریے خطبہ میں حسین دی بارگاہ پڑھنا ہے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم
حسین منی وانا من الحسین صدق اللہ العظیم و صدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمدللہ رب العالمین یا ایھا المشتاقون بنور جمالہ صلوا علیہ وآلہ وصحابہ وسلموا تسلیما. گج کے درود پڑھو نبی دی ذات پہ. عزیزان محترم، میرے لاجپالہ کا دے غلاموں، میرے نبیان دے تاجدار احمد مصطفیٰ محمد مصطفیٰ دے لبی اتھر چوں نکلی ہوئی گل، نکلی ہوئی ارشاد. میرے نبی پاک نے کی فرمایا حسین منی وانا من الحسین، حسین میرے وچوں میں، حسین میرے وچوں میں حسین وچوں ہاں. تے جیدی شان میرے نبی پاک نے فرمائی گی وہ دے بابے دی شان کی ہوئے گی، وہ دے بابے دی شان کی ہوئے گی. ایک گل مولا کائنات دی پھر اسے آئے تھے نبیان دے تاجدار احمد مصطفیٰ محمد مصطفیٰ جنہوں دنیا تو ریلت فرما کے پردہ کر گئے، جلوت چو خلوت چلے گئے نا، تے لوگ کہنے لگ پہ میرے نبی نو اے چیز دا پتا ہے، اے چیز دا نہیں پتا، اے چیز نو جان دے سن، اے چیز نو نہیں سن جان دے، اے چیز دا علم ہے سی، اے چیز دا نہیں سی علم، اس چیز دا علم نہیں سی. میرے لاجپال آقا نے فرمایا، میرے لاجپال آقا مولا کائنات نے فرمایا لوگوں جمع ہو جاؤ. اجے میں تیانوں کو آ رہے ہیں، پھر انشاءاللہ تانوں میں صورت نہیں رہن دینی جدوں میں شہادت والی سائڈ تے آنا ہے. لوگوں جمع ہو جاؤ، علی تہاڈے نال کوئی گل کرن والا ہے. لوگوں جمع ہو جاؤ، علی تہاڈے نال کوئی گل کرن والا ہے. لوگ جمع ہو گئے. مولا کائنات نے فرمایا لوگوں تسی کہندے جے میرے نبی نو اے چیز دا پتہ ہے، اے چیز دا نہیں پتہ ہے، اے چیز نو جان دے نے، اے چیز نو نہیں جان دے. وہ تے نبیاں دے تاجدار نے، میں علی ولی ہو کے کہنا وا آسمان تو لے کے زمین تک جو مرضی میرے کو پوچھ لو. برل عزیزان من میرے لاجپال آقا و دوہاں دے چہرے والے ولیل دی زلفاں والے مازاق دے کاجل والے حامیم دے کنڈل والے علم نشرہ دے سینے والے نور اول ظہور آخر نور کائنات ظہور کائنات حسن کائنات مقصود کائنات. تھوڑی میں سمجھ بھی آوے میری آواز نکلی کوئی نہ بتاؤ. منظور کائنات محبت نال نور کائنات ظہور کائنات حسن کائنات مقصود کائنات جانے کائنات بلکہ جانے جہان کائنات شفیع المذنبین انیس الغریبین رحمت للعالمین راحت العاشقین حسنین کریمین دے نانا جان سیدہ طیبہ طاہرہ عالمہ فاضلہ زاہدہ یادکہ فاطمہ زہرا دے بابا جان. اس دنیا کو جو ریلت فرما گئے لوگ کہنے لگ پہ میرے نبی نو اے چیز دا پتا ہے، اے چیز دا نہیں پتا، اے چیز نو جان دے سن، اے چیز نو نہیں سن جان دے. میرے امام علی مقام نے فرمایا، علی المرتضی شیر خدا نے فرمایا لوگوں جمع ہو جو علی دیاڑے نال کوئی گل کرن والا ہے. لوگوں جمع ہو جو جنہوں سمجھ آئی ہے جڑا علی نو منن والا ہے. محبت عقیدت دے نال تھکاوٹ لا کے میرے مولا کائنات دا ذکر ہو رہا وے. او خدا دی قسم میرے لاجپال آقا دا فرمان ہے جڑا ولیاں دی صحبت وچ لمحہ بیٹھ گیا روزے محشر والے دن او دا بھی میں نہیں نکلے گا. تے جے میرے نبی نے فرمایا علی دا ذکر کرنا عبادت ہے، علی دا چہرہ تکنا عبادت ہے، علی دا نام لینا عبادت ہے. میرے لاجپال آقا دا فرمان ہے علی وقار فرمایا علی دا ذکر کرنا، علی دا ذکر کرنا عبادت ہے. سارے نے مل کے بول رہے ہیں علی دا ذکر کرنا عبادت ہے، علی دا چہرہ تکنا عبادت ہے، علی دا نام لینا عبادت ہے. علی نے غسل کیتا ہے بابا جی پوری کے گل میرے ذہن وچ آئی. علی غسل کیتا ہے آئینے دے سامنے کھڑے ہو گئے تے ویکھی جا رہے نے ٹک ٹکی لا کے کی علی علی ویکھدا ہے. علی ایک ایک لفظ دا ذمہ دار ہے جڑی گل کرنا پیا. علی علی ویکھدا پیا ہے. سیدہ طیبہ طاہرہ قریب آ کے کھڑیاں ہو گئیں. علی کی کرتے پے ہو؟ علی کی کرتے پے ہو؟ مولا کائنات مسکرا کے فرمایا بابی دا فرمان نہیں سنیا علی دا چہرہ تکڑا عبادت ہے. اج دل کردا ہی علی دا چہرہ ویکھ کے اپنی عبادت علی دا چہرہ ویکھ کے اپنی عبادت کرے. میں اپنی عبادت چ مصروف ہاں، میں اپنی عبادت چ مل کے بولو میں اپنی عبادت چ مصروف ہاں. لوگ کہنے لگ پہ میرے نبی
نو یہ چیز کا پتا ہے یہ چیز کا نہیں پتا ہے چیز نو جان دے نے یہ چیز نو نہیں جان دے میرے مولا کائنات نے فرمایا لوگو جمع ہو جاؤ لوگو جمع ہو جاؤ بہرحال عزیزان ایمان جے میرے لوگ جمع ہو گئے نے میرے مولا کائنات نے فرمایا تسی کہندے جے میرے نبی نو یہ چیز دا پتہ ہے یہ چیز دا نہیں پتہ اے چیز نو جان دے نے یہ چیز نو نہیں جان دے میرے مولا کائنات نے فرمایا سن لو تے میرے مالک کائنات دے محبوب مصطفی احمد مجتبی جنہ واسطے اللہ تبارک و تعالی قرآن مجید فرقان حمید ارشاد فرماندے نے ورفعنا لک ذکرک ارسلناک الا رحمت للعالمین میرے لجپالا قادر ورانی اس مولا کائنات نے فرمایا لوگو آسمان تو لا کے زمین تک جو مرضی میرے کولوں پوچھ لو آسمان تو لا کے زمین تک جو مرضی میرے کولوں پوچھ لو میرے مالک کائنات دی بارگاہ ایک بی بی کھڑی ہو گئی ہے ایک بی بی کھڑی ہو گئی ہے کہنے لگی بھی علی بڑا بڑا دعویٰ کیتا ہی علی بڑا بڑا دعویٰ کیتا ہی مولا کائنات نے فرمایا کیڑی گل کرنی پئی ہے کہنے لگی تو کہنا کہ آسمان تو لگ کے زمین تک جو مرضی میرے کو پوچھ لو علی دسو کدی اپنا رب ویکھیا جے کدی اپنا پیچھے کریے شاہ صاحب نے میرا رابطہ نہیں کدی اپنا مل کے بولنا ہے کدی اپنا رب ویکھیا جے مولا کائنات اس بی بی دے چہرے وال ٹک ٹک لا کے ویکھے کہنے کی آکھے حضور کی آکھے بی بی کیا مولا میں پوچھنی پئی ہوں کدی اپنا رب ویکھیا جے مولا کائنات نے فرمایا بی بی قسم مینوں وحدہ لا شریک لا دی جن نے مینوں پیدا کیتا ہے میں نماز دا اتنی دیر تک دوسرا سجدہ ہی نہیں کردا جنی دیر تک اپنے رب نوں لگے دیر تک نماز دا دوسرا سجدہ ہی نہیں کردا جنی دیر تک اپنے رب نوں نہ ویکھ لواں او بی بی پھر بولی ہے کہنے لگی وے علی جے اے گل کیتی ہے تے دس اپنے رب نوں کنی باری ویکھیا ای تے کتھے کتھے ویکھیا ای اے علی دس اپنے رب نوں جے تو ویکھیا ای تے کتھے ویکھیا ای تے کنی باری ویکھیا ای بعد لے کے چاہندا ہے میرے مولا کائنات نے فرمایا بی بی سن ایک دفعہ میں اپنے رب نوں عائشہ صدیقہ دے حجرے وچ ویکھیا اے باقی ساری زندگی مدینے دیاں گلیاں وچ پھردا اپنا رب ویکھیا جے اینی گل کرن دی دیر جبریل نے سنیا نے جدوں یہ گل جبریل نے سنی آسمان تو لے کے زمین تک جو مرضی میرے کولوں پوچھ لو انسانی صورت بنا کے علی دے سامنے آ گیا تو کہنے لگا علی دسو اس ٹائم جبریل کتنے سی اس ٹائم جبریل کتنے ہوئے گا میں کہا جبریل غور کر نوری فرشتہ ہے ایک غلام علی نہیں ہے شیر خدا علی ہے ایک غلام علی نہیں جہدے کو سوال کرنا پیا ہے اے شیر خدا ہے مولا کائنات نے آسمان وال ویکھیا عرش مولا تک نظر گئی جبریل کتے نظر نہ آئے مشرق وال ویکھیا مغرب وال ویکھیا شمال وال ویکھیا جنوب وال ویکھیا زمین وال ویکھیا آخری تہ تک نظر گئی جبریل کتے نظر نہ آئے مولا کائنات نے مسکرانا شروع کر دیتا جبریل ہاتھ جوڑ کے عرض کرتا مولا مسکراندے کیوں جے میں تے سوال پوچھیا ہے فرمایا اللہ اے اللہ دے بندے یہاں جبریل تو ہے یہاں جبریل میں ہے کائنات تے جبریل کوئی نہیں نظر آتا انج کر کے ہاتھ جوڑ کے نا تے جبریل عرض کرتا سونیا اتوں آ گیا ہوں کو نوکری لاؤ میری کو ڈیوٹی لاؤ میں نوکری کرنا چاہتا کیا تیری نوکری کیڑی ہے تو نبیاں تو سارے فرشتیاں دا سردار ہے کیا نہیں سونیا تیرے بچیاں دی کو نوکری کرنا چاہنا دس مولا کائنات نے فرمایا تینوں پتا میں نوکری لا سکنا ایک شاعر کا کلم اٹھیا مل گیا اپنا قصیدے دے 2 شعر پڑھنے نے پھر میں اپنی آیت تے آ جانا ہے بہرحال عزیزان ایمان میرے امام علی مقام دے بابا جان کھڑے نے مولا کائنات کھڑے نے سنیاں دے پیر کھڑے نے نبی دے ویر کھڑے نے جبریل عرض کردا وے کون جبریل عرض کردا وے سونیا کوئی ڈیوٹی لاؤ اے گل تے میں بڑی دیر تو جاندا کیا کی گل ہے شاعر دا کلم اٹھیا کہندا اے جاندا زمانہ مشہور تھا جو بت خانہ کو قبلہ بنانا بس علی جاندا اے او کو قبلہ بنانا بس علی جاندا اے او کو قبلہ بنانا
تو شعر سنیے گا حضور آپ کی نظر کر رہا ہوں کہ دین کی حسنین دے بابا آنکھیں تو جبریل امین تو سردار ملائکہ دائے پر میرے سامنے تو مسکین مولا کائنات نے کی فرمایا حضور میں ہاں امیر پیران دا پیر تے کو دس چھوڑا جبریل میں کنا آزمایا کر میں کنا آزمایا کر جاج تو تیری ڈیوٹی ہے کی میں کنا آزمایا کر یا شیر کے سن کے بھی سبحان اللہ دی صدا نہ آئی تو پھر میں کہنا کہ تسی پکے مومن جے پکے تکے مور آنا جی میں کنا آزمایا کر مولا کائنات ڈیوٹی لون لگے نے کیوں جس کی جو بھی غذا ہے شاہ جود و سخا سب بانٹ رہا ہے اس ڈھنگ سے دیتے ہیں رزق علی ہم کہتے ہیں کہ خدا بانٹ رہا ہے اس ڈھنگ سے دیتے ہیں علی ڈیوٹی لون لگا ہے جبریل میں کنا آزمایا کر میرے تیرا ہر ایک ٹھکانہ بس علی جان دے تیرا ہر ایک ٹھکانہ بس علی جان دے جان دا زمانہ مشہور تھا جب دکانہ کو قبلہ بنانا بس علی جان دے قصیدے دا آخری شعر سنیے گا دجلہ دریا کے مچھلی نے حملہ کیتا اسی تے مانی ہیں وہ بھی مان دے نے دجلہ دریا چ مچھلی نے حملہ کیتا سنسار نے تو مچھلی کی آخری ہے یا علی مدد ایتھے تسی نہ منے کہ اوتھے انہیں لکھے بننا کے میرے ہے کہ میں حقیقت گل کرنا پہ مچھلی کی آخری یا علی مدد تو مولا کائنات جنگ لڑنے پہ تسی ایتھے علی علی کرو گے جی علی نہ آوے تے سر لوا دینا کیونکہ علی ہر عاشق دی سعادت اجے ماردہ نہیں علی آ جاندے ہیں حملہ جد سنسار نے کیتا بڑے موسن دوست شاہ صاحب بیٹھے میرے بار بیٹھ دے پہنے تیاٹیاں سماعتاں دے والے کرنا کہ حملہ جد سنسار نے کیتا فوراً مدد منگی مچھلی نے کھو کے نیزہ موزی کولو سٹیا جسی دم شیر جلی نے حضور حیدر دا زور پانی دا شور اے زلزلہ کیسا دجلہ چ مچھلی خوش ہو کے پئی آنکھ دی مچھلیاں نو مچھلی خوش ہو کے پئی آنکھ دی مچھلیاں نو ایڈا دوروں نشانہ بس علی جان لائے ایڈا دوروں نشانہ بس علی جان دے ایڈا دوروں نشانہ بس علی جان دے
लजपाला कहते गुलामो हुसैन मिन्नी व अना मिनल हुसैन। क्योंकि मेरा सफ़र बड़ा लंबा है, मैं शहादत भी बयान करनी है, मैं लंबा कर गया बस हजूर के ज़ौक़ के नाल। हुसैन मिन्नी व अना मिनल हुसैन, नबी पाक दा इरशाद है कि हुसैन मेरे विचों है, मैं हुसैन विचों हाँ। मैं कोशिश करांगा हूँ शेर बहुत घट करा तो इंशाअल्लाह अपना वाक़या मुकम्मल करांगा। हुसैन मेरे विचों है, मैं वो सारे मिल के पढ़ो छेती जान छुट जाएगी। हुसैन मेरे विचों है, मैं हुसैन विचों हाँ। नबियां दे ताजदार जो इस दुनिया तो रिलत फरमा के पर्दा कर गए, जलवत चो खलवत चले गए, हुसैन पाक ने हर रोज़ ना मेरे को रजी अल्लाह ताला किया जाता है, ना मेरे को सलामुल्लाह अलैह किया जाता है, मेरे यार ने किया है, मेरे माही ने किया है, मेरे मुर्शद ने किया है। पाक क्या छड़िया कर सारा कुछ ही होता। मैं कहा हजूर इन्नी बड़ी बंड कर छड़ के फरमाया वो पाक ने। हजूर फरमाते बस जदों भी उसका नाम लवी पाक क्या पाक क्या छड़िया कर सारा कुछ हो जाएगा। मैं कभी भी तकरीर च रजी अल्लाह नहीं किया, पाक कहना क्योंकि मेरे माही ने फरमाया। हुसैन पाक ने हर रोज़ नबी पाक के रोज़ा अनवर ते आना ते जफ्फा मार के रोना, नाना तेरे वर्गा नजर नहीं आता, नाना तेरे वर्गा। बर लजीज आने मान मेरे इमाम अली मकाम ने हर रोज़ नाना जान दे रोज़ा अनवर ते आन के रोना कहना, नाना तेरे वर्गा नजर नहीं आता, मदीने दियां गलियां सुनियां नजर आंदियां ने, नाना जी तेरे वर्गा नजर नहीं आता, नाना जी तेरे वर्गा नजर नहीं आता, नाना तेरे वर्गा नजर नहीं आता, मदीने दियां गलियां सुनियां नजर आंदियां ने। सोहणिया कदी तेनू चलदा वेख लैंदा सा, कदी तेनू बैठदा वेख लैंदा सा, सोहणिया तेरे चलण दी अदा भी पसंद सी, तेरे बैठण दी अदा भी पसंद सी, सोहणिया कदी तेरी गुफ्तगू सुन लैंदा सा। सोहणिया हुण मदीने दियां गलियां सुनियां नजर आंदियां पईयां ने, मेरे लजपाल आका नाल प्यार करन वालिओ गौर करनी है। इमाम अली मकाम दे नाना जान जलवत खलवत जो जलवत जान के फरमांदे ने हुसैन रोना क्यों वे, हुसैन रोंदा क्यों वे। मेरे इमाम अली मकाम अर्ज करदे ने, नाना मजीद मदीने दियां गलियां सुनियां नजर आंदियां ने, नाना जी मदीने दियां गलियां सुनियां नजर आंदियां ने, तेरे वर्गा को नजर जो नहीं आंदा, सोहणिया मैनू तेरे वर्गा नजर ही कोई नहीं आंदा, कायनात खोलिए सोहणिया तेरे वर्गा कोई नहीं, अर्श देखिया है सोहणिया तेरे वर्गा कोई नहीं, फर्श देखिया है सोहणिया तेरे वर्गा कोई नहीं, सोहणिया दिल नहीं लगदा तेरे वर्गा नजर जो नहीं आंदा। थोड़ा जिहा मिल के बोलना है शान हुसैन मोहब्बत नाल, ते जदों शहादत पढ़नी है फिर भावें सुभान अल्लाह फिर ते बोलण दी जरूरत नहीं, ते हुण जरा मेरे नाल मिल के पढ़ना है। सोहणिया तेरे वर्गा नजर जो नहीं आंदा, मेरे लजपाल आका ने फरमाया ओ हुसैन बेटा परेशान नहीं होना, पूरी कायनात नूं तू चुप कराना है। बेटा रोंदा क्यों वे, अर्ज कीती नाना जी तेरे वर्गा नजर जो नहीं आंदा। मेरे इमाम अली मकाम ने फरमाया बेटा कल नूं जदों बिलाल सुबह दी अजान देवेगा, बेटा जदों सुबह बिलाल कल दी अजान देवेगा, अल्लाह तेरी बीवी उम्मे लैला नूं एक पुत्र अता करेगा जेड़ा सिर तो लैके पैरां तक तस्वीरे मोहम्मद मुस्तफा होवेगा। बिलाल ने सुबह दी अजान दे अल्फाज अदा कीते ने। बिलाल की कहंदे पे ने, बिलाल जे वेले फजर दी अजान कहण लगे ने, बिलाल कहंदे ने अल्लाहु अकबर अल्लाहु अकबर अल्लाहु अकबर अल्लाहु अकबर। बिलाल ने अजान मुकम्मल की थी, फिजा दौड़ियां आईयां ने, आन के मेरे इमाम अली मकाम नूं अर्ज करदियां ने, सोहणे अल्लाह ने तेनू पुत्र चंद वर्गा दिता वे, अल्लाह ने तेनू चंद वर्गा पुत्र दिता वे। आप फरमांदे ने फिजा झूठ क्यों बोलदी पई है, सुनना मेरे इमाम अली मकाम दा, ए फिजा झूठ क्यों बोलदी पई है, क्या सोहणिया तेरा पुत्र चंद वर्गा वे। फरमाया ना की आखनी पई है सैयदा, ए फिजा की आखनी पई है, क्या आका तेनू अल्लाह ने चंद वर्गा पुत्र दिता वे। फरमाया फिजा एक बारी फेर जाके वेख, मैं अल्लाह दी इबादत कर लवां नमाज पढ़ लवां, तू मेरे बेटे नू एक बारी वेख चंद नालों सोहना ही, नालों मिल के बोलो चंद नालों सोना है। मेरे इमाम अली मकाम ने नमाज अदा की ना, जब आए ने घर कि उम्मे लैला की गोच जनाब अली अकबर पे ने, जनाब अली अकबर लेटे ने। मेरे इमाम अली मकाम इंज करके करीब आए ना तो अपने बेटे से नजर पई, इमाम अली मकाम दी आंखां च आंसू आ गया।
اکھاں چانس ہوئے نا تو سیدہ لیلہ عرض کر دیا نے امی لیلہ عرض کر دیا نے کی گل ہے فرمایا لیلہ تینوں پتہ نہیں ذرا غور کر آپ فرماتے ہیں سیدہ ذرا غور کر ویکھ دے ہاتھ میرے نانے ورگے یا تھوڑا مل کے بولو گے مزہ آئے گا ویکھ دے ہاتھ میرے نانے ورگے دا چہرہ میرے نانے ورگا یہ دے پیر میرے نانے ورگے دا سینہ میرے نانے ورگا یہ دے اکھاں میرے نانے ورگیاں دے پیر میرے نانے ورگے دیاں زلفاں میرے نانے ورگیاں میرے نانے ورگیاں سیدہ نے سیدہ ذرا جلدی دے نال مینوں میرا بیٹا پھڑاؤ بیٹا مینوں عطا کرو جو میرے یعنی کر کے سیدہ نے بیٹا پھڑایا ہے میرے امام علی مقام دیاں چیخاں نکل گئیاں میرے امام علی مقام دیاں چیخاں نکل گئیاں فکرہ وصول کرنا ہے میرے امام علی مقام دیاں چیخاں نکل گئیاں سبحانی صاحب وجہ کیے جنوں چن نالوں سونا پتر ہوے تصویر محمد مصطفیٰ ملیا ہوے جنوں نانے ورگا پتر ملیا ہوے نبیاں دے سردار ورگا پتر ملیا ہوے رون دی تے وجہ تے کوئی نہ کوئی ہو سکدی ہے امام علی مقام دیاں چیخاں نکل گئیاں امام علی مقام زارو قطار رون لگ پے نے سیدہ نے قدم چومے نے میرے امام علی مقام دے حضور سیدہ نے قدم چومے نے امام علی مقام دے ام لیلہ نے ام لیلہ اج کردیاں نے آقا روئے کیوں جے فرمایا نہیں سیدہ ایک ویلے نے تڑپا چھڈیا وے سیدہ ایک ویلے نے تڑپا چھڈیا وے پوچھیا آقا کی گل کیڑے ویلے نے تڑپایا ہے فرمایا اج تو 32 سال پہلا آج تو 32 سال سارے نے مل کے ہاتھ چوکے آکھنا ہے آج تو 32 سال پہلا فکرہ بچانا ہے میں کی کہنا چاہ رہا ہوں آج تو 32 سال پہلا آج تو 32 سال پہلا آج تو 32 سال پہلا فکرہ پھر سنو آج تو 32 سال پہلا آج تو 32 سال پہلا حسین نانے دے ہتھاں تے 32 سال پہلا حسین نانے دے ہتھاں تے 32 سال بعد غور کرنی ام لیلہ نانا حسین دے 32 سال پہلا حسین نانے دے ہتھاں تے 32 سال بعد تصویر محمد حسین دے 32 سال بعد تصویر محمد حسین دے ہتھاں تے میرے امام علی مقام نے گڑتی دیتی وے کیا لیلہ ویکھ نی لیلہ ویکھ غور کر 32 سال پہلا نانا حسین نو گڑتی دیندا وے 32 سال بعد حسین نانے نو گڑتی دیندا وے پھر کیوں نہ آکھاں حسین ملنی حسین میرے وچوں ہے میں ہن حسین کو اللہ نے پتر عطا کیتا ہے نا میری امام علی مقام نے فرمایا بلال نو بلاؤ کنوں بلاؤ بلال آگے نے آقا حکم ہوئے فرمایا جلدی کرو مدینے چلان کراؤ آج حسین بڑی موج چھے حسین بڑا راضی ہے میں دان کرنا چاہنا لنگر ونڈنا چاہنا گداگرانوں کہو آج حسین دے بوئے کھلے لے آ جاؤ بلکہ قیامت تک حسین دے بوئے تے کھلے نہیں جنہوں سید راضی ہو جن تے تگڑا کر دیتے ہیں حسین راضی چھن بغل عزیزہ نے من بلال نام کردہ پیا وے لوگوں میرے آقا حسین و اللہ نے پتر عطا کیتا وے آ جاؤ حسین بندا پیا جے حسین لنگر بندا پیا جے میرے امام علی مقام سخاوت دی کرسی تے بیٹھے نے حسین سخاوت دی کرسی تے بیٹھے نے میرے امام علی مقام ہر ایک گداگر نو لنگر دیندے نے ہر فقیر نو لنگر دیندے نے 4 تو 5 مینوں نہیں پتا 5 کی ہے 4 تو 5 گداگراں نو جے میرے لنگر دے چھڑ دے نے باہر کھڑے ہو جاندے نے اپنے دروازے تو باہر نکل جاندے نے جے میرے باہر نکل کے کدی انج ویکھدے نے کدی انج ویکھدے نے سیدہ لیلہ پھر پوچھدیاں نے آقا وجہ کی ہے کدی انج ویکھدے ہو کدی انج ویکھدے ہو میرے امام علی مقام نے فرمایا نی لیلہ سارے ہی آ گئے نے نی لیلہ سارے ہی آ گئے نے لیلہ سارے ہی آ گئے نے کیا آقا ویکھن کے نو باہر جاندے جے فرمایا او جنوں اللہ تبارک و تعالی نے فرمایا عتیلۃ الحسین جن نے حسین دے برابر تلنا میں حسین دی بہن زینب نہیں آئیاں حسین دی بہن زینب نہیں آئیاں اینی گل کرن دی دیر میرے آقا حسین دی یہ دیکھا کہ دروازے دے دستک ہوئی حضور دروازے دے مل کے بولو دروازے دے دستک ہوئی سفید رنگ دی داڑھی ہے سفید رنگ دا چولا ہے سفید رنگ دا ماما ہے اینج کر کے حسین دے کمرے چ داخل ہویا حسین دے گھر چ داخل ہویا میرے آقا حسین گئے جا کے اس بزرگ نو لے کے آئے
تے انج کر کے دیکھیا حسین دے پتر وال کیا حسین سنیا ہے اللہ نے تصویر محمد مصطفیٰ عطا کی تھی بخات سے انج کر کے جدو بابا جی نے چکیا نا بچے نو تے چیخ نکل گئی بابا جی نے فرمایا جی مینوں پتہ ہوندا نا حسین تیرے پتر نے اس صورت ہونا ہے میں جامع طہور دا پیالہ سٹ دیندا تیرا پتر ہی کافی سی میری زندگی واسطے پتر ہی کافی سی میری زندگی واسطے جے ویلے عزیزاں نے محترم دیکھیا وے او مسلمانوں غور کرو این کر کے بابا بار گیا وے فضا کردیاں نے آقا اج تک قدسی بھی ایتھے آندے نے فرشتے بھی آندے نے اجازت تو بغیر نہیں آندے سونیا اے بابا کون ہے فرمایا فضا پوچھنا چاہنی ہے جدیدی آقا پوچھنا چاہنی ہے فرمایا اے دا نام خضر علیہ السلام ہے اے میرے نانے دا بچپن بھی ویکھیا ہے ویکھن آیا ہے حسین حسین دا بیٹا کنج دا بے پر لذیذہ نے مانے جے میرے امام علی مقام نے فرمایا میری بہن زینب نہیں آئیاں ایک گل سنیے فضا نے فضا دوڑیاں گئیاں نے میرے امام علی مقام دے گھر وچ سیدہ زینب دے گھر وچ گئیاں نے جا کے دروازے نو دستک دیندے نہیں تے آخری گل ہے میری حسین و منی دی پھر شہادت ہے جناب علی اکبر دی میں پڑھنی ہے انشاءاللہ مختصر اختصار دے نال محبت نال کیونکہ تسی تھک گئے ہو مینوں پتہ لگ گیا ہے بارل عزیزہ نے مانے جب میرے امام علی مقام دی ہمشیر دا دروازہ کھٹکھٹایا ہے فضا نے تھوڑا جا بولو انشاءاللہ جلدی کلوز کر دینا فضا نے دروازہ کھولیا جب میرے فضا نے دروازہ کھٹکھٹایا ہے عزیزہ نے محترم این کر کے سیدہ زینب نے دروازہ کھولیا ہے فضا کی آخریاں پیاں نے فضا دیاں نے سیدہ دیے تینوں مبارک ہوئے نی سیدہ دیے تینوں مبارک ہوئے سیدہ تینوں مبارک ہوئے سیدہ تینوں مبارک ہوئے آپ نخرے نال پوچھ دیاں نے گادی مبارک دین دی پئی ہے یعنی اللہ نے تینوں چند نالو سونا بھتیجا عطا کیتا وے آپ فرما دیاں نے فضا تینوں بھی مبارک ہوئے میرے حسین نو بھی مبارک ہوئے میرے حسین نو بھی مبارک ہوئے کہنے لگیاں فضا بڑی شہری دے نال بڑی چلاکی دے نال کہنے لگیاں نہیں سیدہ حسین اج ونڈدا پیا وے اج حسین لنگر ونڈدا پیا وے جا تو بھی کچھ لے کمی ہوندے نے نا جی بھاوے طاقت تے بٹھا دیے کمی ہوندے جا تو بھی کچھ لے کنوں کہن ڈئی ہے جناب سیدہ زینب نو کہنے جاؤ تسی بھی کچھ لے لو سیدہ جلال علی جان کے فرما دیے اے فضا غور کر تینوں پتہ نہیں لگا میں کسے ماڑے موٹے دی دھیاں میں بھی حیدر قرار دی دھیاں جا حسین نو کہ بنڈ لے ویلا ہو جا پھر زینب بن گئی پھر سیدہ زینب بن گئیاں ہن امام علی مقام لنگر بندے پے نے سیدہ نکلیاں نے گھر چوں نکلیاں انج کر آخری فکرے بارل عزیزہ نے مان جائے سیدہ انج کر کے نکلیاں نے ایک قدم اندر ایک بار ایک گل رہ گئی ایک گل اس وقت نہیں رہ گئی میرے ذہن میں پھر الجھ گیا جدو میری امام علی مقام نے چکیا نا امام علی اکبر نو تے سیدہ ام لیلہ پوچھدیاں نے آکھیا تے نام کی رکھنا ہے جڑا چانن نالوں سونا پتر ہوے کیا دا نام علی رکھنا ہے سبحان اللہ علی رکھنا عاشق بھائی کہدا نام علی رکھنا ہے کیا بڑے دا نام علی رکھیا ہے سبحان اللہ کہدا نام ہی علی رکھنا ہے کہ ایک اور آنا ہے او دا نام بھی علی رکھنا ہے سبحان اللہ ام لیلہ نے ہاتھ جوڑ کے کیا علی اینا کیوں رکھ دے سبحان اللہ علی ان کا رب آج تک نہیں بھولیا سبحان اللہ یہ مطلب ان کا تعظیم حرم ہے کہ جلی یاد آئے سبحان اللہ ان کا رب نہیں بھول گیا میں کہتا بھولنا تعظیم حرم ہے تعظیم حرم ہے تعظیم حرم ہے کہ جلی یاد آئے ارے میرے ہر بندے کو ولی یاد آئے میں نے رکھی ہے اللہ کہہ رہے ہیں میں نے رکھی ہے کعبے میں درار اس لیے کہ آنے والے ہر حاجی کو میرا علی یاد آئے یا اللہ نہیں بولنا میں کتا بولنا کیا نہیں سیدہ مینوں اپنے بابے نال اتنا پیار ہے اللہ مینوں 1 لاکھ پتر عطا کرے میں سارے دا نال حضور اللہ مینوں لاکھ پتر عطا کرے میں سارے دا نام نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ حیدری حسینیت
जिन्होंने तो ठंड पई है ना अली का नाम सुन के इतने उन्हें कहना है सुभान अल्लाह, हाथ चुक के आखना है, हाथों के झंडे बना के आखना है, क्योंकि जिन्होंने ठंड नहीं ना पई बुग़्ज़ अली। आज मैं वैसे तकरीर क्या बात है, मजा दिल में बुग़्ज़ अली, दिल में अल्लाह नहीं भुलन दिया उन्होंने, तुसी भुले बैठे हो, तुसी भी कहो अली। असी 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 किसी के गाने मनते अली नूं प्यार है सानू अली नाल। जो कबर च जाना ना, इतने जिन्हें टेलना कहना ना, उत्थे जो फरिश्ता ने कहना ना मन कर दो का कहना पिछोए तेन नहीं पता लगता है मेरे नारे लाउंदा है। दिल में बुग़्ज़ अली और हज की तमन्ना भी, दिल में बुग़्ज़ अली और हज की तमन्ना भी। अरे इबादत के भी कुछ असूल होते हैं, जाए वलादत अली से इनकार तो कर, मैं देखता हूँ तेरे हज कैसे कबूल होते हैं। जाए वलादत अली से इनकार तो कर। कौन अली? अलफ से लो इंसान अली। अलफ से लो इंसान अली, बे से कामल बुरहान अली, ते से ततहीद की जान अली, और जीम से पाक जवाब अली। तू कब्र के बाहर जो कर ले तेरी कब्र के अंदर। आज हक सच दी गल्लां हो रही हैं, सरकार का कलम है। फतवे तो बड़े लाने वाले बंदे बैठे होंगे ने जी, फतवे अली लै एडा अली लै। मैं कहो तेनों पता ही नहीं साढ़े बच्चे खाते ही या अली का सदका है या हुसैन का सदका। खुदा की कसम खा के गल करना कि भाई कि साढ़े बच्चे खाते ही या हुसैन का सदका है या अली का सदका है, तो जे कोई गल रह जाती है फिर नबी का सदका है। फिर मैं देखता हूँ तेरे हज कैसे, और तो नहीं हो रहे, समझ आ रही है मेरी गल्लां दी, सादा सादा जियां गल्लां करन दियां समझ आ रही है गल्लां दी। जिन्हों तो नहीं आती हथ खड़ा करे, मतलब सारिਆਂ ਨੂੰ आती है माशाअल्लाह। आशिक सादक बंदे बैठे ने सारे, क्योंकि इतनी देर तक तो बंदे बस नहीं होने लग पैंदियां, सारे तरो ताज़ा ने। अल्लाह ताला इन्हां दी उम्र दराज फरमाए और अल्लाह इस पिंड दियां खैरां फरमाए। और ਜਿਹੜੇ दोस्त मुहब्बत नाल आए ने, या अल्लाह इन्हां दी छोटी जी काविश नूं इन्हां ने काविश करके मुहब्बत नाल काविश नाल बैठे ने, या अल्लाह इन्हां दी छोटी जी काविश नूं अपनी बारगाह च कबूल मंजूर फरमा। कौन अली? सुभान अल्लाह। मैनूं पता मैं कित्थे सी। कौन अली? थोड़ा जिहा औखा फिक्रा है। वो तीरो तबरके, वो तीरो तबरके हर गुमसान में हंसता है। कौन अली? जो तीरो तबरके हर गुमसान में हंसता है, जब मौत से लड़ता है तो इंसान में हंसता है। या रब तेरे हैदर के अंदाज निराले हैं, मेहराब में रोता है मैदान में हंसता है। नारे वो तीरो तबरके हर गुमसान में हंसता है, जब मौत से लड़ता है तो इंसान में हंसता है। या रब तेरे हैदर के अंदाज निराले हैं, मेहराब में रोता है मैदान में हंसता है। या रब तेरे हैदर के अंदाज निराले हैं, मेहराब में रोता है मैदान में, मेहराब में रोता है, मेहराब में जो नमाज पढ़ते ने मौला कायनात रोते ने, मैदान चसते हैं। मेहराब में रोता है मैदान में। क्या नहीं अम्मे लैला मैं अपने बाबे नाल इन्ना प्यार करना, मैनू अल्लाह एक लख पुत्र देवे, मैं सारियां दा नाल ही रख छड़ा। बालाजी जान मेरे इमाम अली मकाम ने फरमाया इहदा नाम अली अकबर रखांगे। सैयदा ज़ैनब बैन करके दरवाजे से
ایک قدم اندر ایک قدم باہر ایک قدم اندر ایک قدم باہر انج کر کے میں سیدہ ام لیلہ دی گود وچ نظر پے گئی گود وچ نظر پے گئی جدوں ایک قدم حضور سیدہ نے رکھیا وے سیدہ نے انج کر کے ایک قدم رکھیا وے میرے امام علی مقام سخاوت دی کرسی تو کھڑے ہو گئے امام علی مقام سخاوت دی کرسی تو کھڑے ہو گئے میں کیا مال کے کائنات تیریاں قدرتاں تو جاننا یا اللہ میری ناک سلمے مینوں سمجھ نہیں آندی سونیا جٹ ٹوٹ گیا بندہ یا اللہ مینوں پتہ نہیں لگدا یا اللہ سمجھ نہیں آندی انہاں دا مقام کی ہے یا اللہ کہنا انما یرید اللہ لجذبا القبر رجس واهل البیت یطہرکم تطہیرا یا اللہ مینوں سمجھ نہیں آئی انہاں دیاں شاناں دی انہاں بیبییاں دیاں شاناں دی ایدی ماں آوے ایدی ماں آوے ایدی ماں آوے جڑی آئی ہے ایدی ماں آوے نبیاں دا تاجدار کھڑا ہو جاندا وے اج اے بی بی آئی ہے جنت دے سرداراں دا سردار کھڑا ہو گیا سمجھ نہیں آئی میرے امام علی مقام کھڑے ہو گئے نہیں سیدہ نے انج کر کے باواں کھولیاں نے میرے امام علی مقام دی امشیر کہندی وے حسین تینوں مبارک ہووے تے حسین تینوں مبارک ہووے حسین تینوں مبارک ہووے انج کر کے قریب آ گئیاں نے کہن لگیاں حسین سنیا چن نالوں سونا پتر ہے کیا نہیں سیدہ نانے دا ہم شکل ہے نانے دا ہم شکل ہے سیدہ انج کر کے قریب گئیاں میرے امام علی مقام جدوں کسے بہن دا ویر آ جاوے کسے بہن دا ویر آ جاوے یا بہن دے کول ویر آوے یا بہن ویر دے کول آوے یا کسے دے اوتے خوشی دا ٹائم آ جائے تے بھرا بڑے محبت نال اپنی بہناں نوں دس دے نے جدوں سیدہ زینب قریب آئیاں نے انج کر کے جناب علی اکبر دا ہاتھ پھڑ کے کیا سیدہ ویکھ رہی ہے دے ہاتھ میرے نانے ورگے ویکھ ذرا غور کر دے سینہ میرے نانے ورگا سیدہ مسکرا کے فرماندیاں نے سیدہ مسکرا کے فرماندیاں نے سیدہ فرماندیاں نے دا نام کی رکھیا جے ਇਹਦਾ ਨਾਮ ਕੀ ਰੱਖਿਆ ਜੀ ਕਿਆ ਅਲੀ ਅਕਬਰ ਇਹਦਾ ਨਾਮ ਅਲੀ ਰੱਖਿਆ ਹੈ ਇਹਦਾ ਨਾਮ ਅਲੀ ਰੱਖਿਆ ਹੈ ਅਲੀ ਰੱਖਿਆ ਹੈ ਅਲੀ ਇਹਦਾ ਨਾਮ ਅਲੀ ਰੱਖਿਆ ਹੈ ਕਿਆ ਖਲੋ ਫਿਰ ਰੁਕ ਖੈਰ रूहुल बयान बाबा जी रूहुल बयान ऐसी तरह लिखा गया एक मिनट रुक ठहर हुण दसी ना तू ना दस ਇਹਦੀ ਸ਼ਕਲ ਮੇਰੇ ਨਾਨੇ ਵਰਗੀ ਹੈ ਨਾ ਮੇਰੇ ਬਾਬੇ ਵਰਗਾ मैं आप पूछनी बारला जी जाने मान सैयदा ने करके अली अकबर नु चौके फरमा दिया ने अली अकबर तेरे हाथ मेरे नाने वर्गे मैं अपनी जिंदगी का सब तो बड़ा फिकरा कहने लगा अपनी जिंदगी का सब तो बड़ा फिकरा मेरी लाइफ से इतना फिक्रा कोई नहीं मेरे इमाम आले मकाम दी हमशीर ने अली करके जनाब अली अकबर नु चुकिया वे कहने लगी वे अली अकबर तेरे हाथ मेरे नाने वर्गे वे देख तेरा सीना मेरे नाने वर्गा वे देख तेरे पैर मेरे नाने वर्गे वे देख तेरियां जुल्फां मेरे नाने वर्गियां तेरा चेहरा मेरे नाने वर्गा बड़े गौर नाल फिक्रा सुनना वे मेरी सैयदा की अर्ज करदियां फरमांदियां पईयां ने क्या वे तेरा चेहरा मेरे नाने वर्गा तेरा सीना मेरे नाने वर्गा तेरे कान मेरे नाने वर्गे तेरी हर शय मेरे नाने वर्गी वे अली अकबर हर शय मेरे नाने वर्गी वे तेरा नाम मेरे बाबे वर्गा हुण बोल के दस ज़ैनब तेनू नाना आखे बाबा वे जरा बोल के दस तेनू ज़ैनब नाना आखे बाबा आखे तू तस्वीर मोहम्मद मुस्तफा है मेरे नाने दी तस्वीर है मेरे नाने दी तस्वीर है मेरे नाम बाप दा नाम तेरा नाम है पर लजीजा ने मन मुख्तसर करना पिया होर मुख्तसर कर जाना बल्कि बहुत सारा मुख्तसर कर जाना अगर इसे गल ते कुल्ली पालमा फजर हो जावे पर नाना मेरे इमाम अली मकाम ने मेरे इमाम अली मकाम दी मशहूर सैयदा ज़ैनब अर्ज़ कर दियां ने ए भाई जान तुसी कहंदे जे मैं दान करना पिया मैं वंडना पिया मैं सखावत करना पिया अज जो मैं मंगांगी मैनू मिलेगा आज मैं जो मंगांगी मैनू मिलेगा मेरे इमाम अली मकाम ने फरमाया नहीं ज़ैनब हैदरे करार दे पुत्र दे घर विच खड़ी है हैदरे करार दे बेटे दे कोल खड़ी है फातिमा तु ज़हरा दे लगते जिगर दे कोल खड़ी है मंग की मंगनी है आपने इंज करके देखा हुसैन वाल टिक टिकी ला के बड़े गौर ना देखा क्या सैयदा मंगदी नहीं खामोश होके खड़ियां ने मंगदी नहीं क्या जिहड़ी चीज़ मैं मंगनी है इहदे नाल उम्मे लैला दा भी इहदे विच हिस्सा है उम्मे लैला नूं करीब बुला लै आशिक भाई फिक्रा सुनिएगा उम्मे लैला नूं कोल सद लै करीब बुला लै उरे कर ला लागे कर ला जिहड़ी ज़बान दी समझ आंदी है बारला जी जाने मान सैयदा लैला ने जब उम्मे लैला ने आवाज़ सुनी है दौड़ के सैयदा दे कदमां जान के गिर गईयां ने कदमां दे बोसे लैके हाथ जोड़ के खड़ियां हो गईयां ने अज कर
کردیاں نے سیدہ مینوں پتہ ہے میں علی دی دھی نہیں، میں سیدہ فاطمہ زہرا دی بیٹی نہیں، پر غور کر میرے ول دھیان کر، تو حیدر قرار دی دھی ہے، سیدہ فاطمہ زہرا دی لگتے جگر ہے، میرے ول بھی غور کر، میں دھی تے نہیں علی دی، میں دھی تے نہیں سیدہ فاطمہ زہرا دی، میرے ول غور کر، میں علی دی نو تے ہے نا، آج جو منگے گی ملے گا، ملے گا۔ میرے امام علی مقام نے فرمایا سیدہ مانگ لے جو منگنا ہی آج تینوں مل جائے گا۔ سیدہ نے علی اکبر ان کر کے گود میں اٹھایا آیا وے، سیدہ نے 3-4 قدم پٹے نے، میرے امام علی مقام پچھوں آواز دینے نے، نہیں سیدہ کچھ مانگ لے، نہیں سیدہ کچھ مانگ لے، نہیں سیدہ کچھ نہیں سیدہ کچھ مانگ لے۔ سیدہ نے نخرے نال ویر وال ویکھیا وے، شاہ جی بڑی بڑی گل، اے سیدہ نے نخرے نال ویر وال ویکھیا وے، سیدہ نے نخرے نال ویر وال ویکھیا وے۔ میرے امام علی مقام نے فرمایا نہیں سیدہ جا رہی ہے، کچھ تینے مانگ لے، کچھ مانگ لے۔ سیدہ نے انج کر کے علی اصغر نو علی اکبر نو اپنے سینے دے نال لایا ہے، مسکراندیاں ہوئیاں ٹر پیاں گیا، بے حسین جو لینا سی لے لیا ہے، بے حسین جو لینا سی لے لیا وے۔ میرے امام علی مقام نے فرمایا جاتا کیتا، انی گل کرن دی دیر ام لیلا دوڑ کے گئیاں نے کیا نہیں، سیدہ رک جا، سیدہ آدھے رک جا، ٹھہر جا۔ حسین نے پتر سخاوت کر دیتا تیرو دے چھڑے آئے، پر ان علی دی نو دی سخاوت بھی دیکھ جا، حضور علی دی نو دی سخاوت بھی ویکھ جا بار عزیزان مان جے یہ بات ہوئی ہے بھئی کیا کی کہنا چاہنی ام لیلا، ہاتھ جوڑ کے عرض کردیاں نے فرمایا میرے حسین نے تینوں بیٹا عطا کر دیتا وے، پر جا میں تیرے نال وعدہ کرنی ہاں، میں ماں میں تیرے نال وعدہ کرنی ہاں، جتنی دیر تک علی اکبر زندہ رہے گا تینوں ماں کہندا رہے گا، میں ممتا سخاوت دینی ہاں، ممتا سخاوت دینی ہے۔ تو عزیزان محترم 10 محرم دی صبح لو حضور دی شان بیان کی تھی دی شہادت تے پھر سلام 10 محرم دی صبح میرے امام علی مقام نے فرمایا، علی اکبر عرض کی تھی بابا جی حکم ہوئے، فرمایا فجر دی اذان، میرے امام علی مقام نے فجر دی اذان کی، جناب علی اکبر نے تصویر محمد مصطفیٰ ہے، کربلا دے ٹبے گواہ نے، ذرے گواہ نے، اس وقت دیاں ہواما فضاما گواہ نے کہ جج دی علی اکبر نے کربلا دی چھاتی کے کھڑے ہو کے اذان آکھی، نہ قیامت تک کو دے سکتا ہے، نہ قیامت تو بعد کو دے سکے گا، نہ قیامت تک کوئی اس طرح دی اذان دے گا، نہ کوئی اس طرح دی اذان دے سکے گا۔ میرے امام علی مقام دے شہزادے علی اکبر نے اذان دی تھی، 18 سال کا پتر ہے، سیدہ نے انہیں پیار نال پالیا وے کہ جدوں جناب علی اکبر 1 سال دے ہوئے نا، حضور 1 سال دے ہوئے نا علی اکبر، تو سیدہ نے ایک پردہ پا چھڑیا چہرے تے، جننے سال دے ہو جاندے سی انہیں پردے پا دنیاں سی، 18 پردے سن میرے امام علی اکبر دے چہرے ہیں۔ سبحان اللہ۔ اذان دیتی ہے، سارے شہید ہو رہے ہیں، میرے امام علی مقام دا شہزادہ 18 سال دا پتر بابا جان کی خدمت چل رہا ہے، عرض کیتا بابا اجازت مانگنا نانے دے دین تے قربان ہوں گی، تھوڑا جا بولو یار، تھک تسی بھی گئے ہو تو تھک، میری تیسری محفل ہے جڑی میں پڑھتا پیا، تاکہ پہلی محفل ہے جڑی تسی سن دے پئے ہو، تے قسم وحدہ لا شریک اللہ دی جڑے مالک نے سانو پیدا کیتا ہے، جدو تھک جاؤ نا، جدو دیکھو کہ ساڈی تھکاوٹ ہو گئی، ایک باری سرکار وال ویکھ لو تھکاوٹ لے جاندی ہے۔ ازماؤن والی گل ہونی، ازما لو ہاتھ تے سانو ازماؤن والی گل ہے، اج ہی ہونی، جڑا بندہ تھکیا ہے وہ سرکار وال ٹک ٹکی لا کے صرف 2 منٹ ویکھے تے انہوں بھی ذات پاک دی قسم ہے کوئی دسے ہوئی تھکاوٹ نصیب ہے، تے جڑا آل نو ویکھ کے دی تھکاوٹ لگ جاندی ہے، جو دے علی دا ذکر ہوندا ہوے، او دے بابے دا ذکر ہوندا ہوے، او دے نانے دا ذکر ہوندا ہوے، پھر کوئی نہ تھکاوٹ۔ شہزادہ علی اکبر ابو جان دی بارگاہ چ حاضر تے عرض کردے نے بابا اجازت مانگنا نانے دے دین تے قربان ہوں گے، نانے دے دین تے نانے دے دین تے قربان ہون دی اجازت مانگنا۔ میرے امام علی مقام نے فرمایا بیٹا تو کیوں میرے نانے دی تصویر چلی ہے،
मिलके बोलो तेरे मेरे नानी बारलजीदान मेरे इमाम अली मकाम फरमाते ने अबू जान इजाजत मांगना पिया नाना जान दे दीन ते इजाजत मांगना पिया नाना जान दे दीन ते कुर्बान होने दी इजाजत मांगना पिया मेरे इमाम अली मकाम ने फरमाया बेटा ओ तू क्यों मेरे नाने दी तस्वीर चली जाएगी बेटा जो नाने दी याद आती है तेनू सामने बैठा लेना वा कदी तेरे रुखसार वेखना वा कदी तेरियां जुल्फां वेखना वा कदी तेरा चेहरा वेखना पिया बेटा मैं तू क्यों मेरे नाने दी तस्वीर चली जाएगी मेरे इमाम अली मकाम दे शहजादे ने हाथ जोड़े ने अर्ज की अबू जी मैं नाने दे नां ते इजाजत मंगना जेदे नां दा हम शक्ल आ नां ते इजाजत मंगना पिया फरमाया बेटा तू क्यों मेरे नाने दी तस्वीर चली जाएगी मेरे इमाम अली अकबर ने अबू दे कदम फड़े ने जिवेले कदम फड़े ने अर्ज की बाबा जान जेदे नां दा हम शक्ल आ ओदे नां ते इजाजत मंगना पिया फरमाया बेटा बुज़दिल ते नहीं बेटा हैदर करार दा पुत्र आ बेटा इजाजत तो नहीं रोकदा पर तू क्यों मेरे नाने दी तस्वीर चली जाएगी मेरे इमाम अली मकाम ने फरमाया बेटा बेटा इजाजत देना वा जाओ अपनी फुफी ज़ैनब दे कोल चले जाओ फुफू को इजाजत ले लो मेरे इमाम अली मकाम ने फरमाया ओ अली अकबर आज एक राज दी गल खोलण लगा वा अर्ज कीती बाबा जी की गल है फरमाया जाओ जाके अपनी अम्मी लैला दे कोल चले जाओ अर्ज कीती बाबा जी की वजह है मेरे इमाम अली मकाम ने फरमाया जदों फुफो दे कोल जावे ओदे नालों पहला उम्मी लैला दे घर विच जाना है उम्मी लैला दे खैमे विच जाना भी ते जाके आखना है अम्मी जी सलाम पेश करना वा अम्मी जी सलाम पेश करना जनाब अली अकबर ने बाबे वाले वेख्या वे अबू जी अज अम्मी जान क्यों आखदे पे हो कि मैं उम्मी लैला नु अम्मी आखां फरमाया बेटा ज हकीकत दे राज अज पर्दे उठा देन लगा वा तू लैला दा पुत्र है हुसैन दा पुत्र है मेरे इमाम अली मकाम दा शहजादा अबू कोलों इजाजत लैण तो बाद उम्मी लैला दे खैमे विच गए नी जाके उम्मी लैला नु अर्ज कीती अम्मा जान रज के वेख लो अज अपने वीर अली अकबर नु अज रज के वेख लो अपने पुत्र अली अकबर नु जदों उम्मी लैला ने अम्मा दी आवाज सुनी है दौड़ के आ गईयां ने मेरे इमाम अली अकबर दे चेहरे वाल वेखदियां पईयां ने फरमाया बेटा की जिंदगी उस मां दी वे बेटा अली अकबर की जिंदगी उस मां दी जेड़ा 18 साल तो बाद एक दफा अम्मा आखे एक दफा अम्मा आखे मां रज के ना वेख सके ते बेटा तुरन वाला होवे बेटा शहीद होने वाला होवे बेटा नाने दे दीन ते कुर्बान होने वाला होवे वे बेटा बड़े औखे टाइम ते अम्मा आखे आई वे बेटा बड़े औखे टाइम ते अम्मा आखे आई अम्मा बड़े औखे टाइम ते आखे आई बेटा अगर पहला आखदा तेनू उम्मी लैला दस दी अम्मा की कर सकदी सी सुभान अल्लाह अम्मा जी इजाजत दे दो नाना जान दे दीन ते कुर्बान होने दी सैयदा ने अंज करके फड़िया वे सीधे ना लाया वे फरमाया बेटा बेटा इजाजत तो नहीं रोकदी बेटा जाओ नाना जान दा परचम बुलंद कर दियो नाना जान दा दीन दी खातर कट जाओ पर लजीज आने मन मेरे इमाम अली मकाम अम्मी कोलों इजाजत लैण तो बाद जिवेले बाहर निकले ने सैयदा लैला दियां चीखां निकल गईयां फरमांदियां ने वे अली अकबर बड़ियां मुद्दतां बाद अम्मा दा नाम सुनिया वे मामा बरगा करिशामा बूटा अते किधरे नजर न आवे ते जे तो छाहदारी लैके अते जन्नत रब बनावे ओए मावा वाले गोदी लेटे अते मिल आई खुशी खजाना मामा बाद यतीमा ताई अते सारा ही देश बेगाना बारलजीज़ान मन मेरे इमाम अली मकाम अपनी अम्मी जान को इजाजत लेने तो बाद अपनी फुफी ज़ैनब के कोल चले गए ने जाके फुफी ज़ैनब की खिदमत करते ने पे ये फुफो जान इजाजत मांगना पिया नाना जान दे दीन ते कुर्बान होने दी सैयदा ने अंज करके वेखिया वे आप फरमांदियां ने बेटा इजाजत तो नहीं रोकदी पर तू क्यों मेरे नाने की तस्वीर चली जाएगी बारलजीज़ान मन फुफो को इजाजत लेने तो बाद मेरे इमाम अली मकाम का शहजादा पलटिया वे अपने वीर ज़ैनुल आबिदीन के कोल चले गए ने जाके ज़ैनुल आबिदीन बुखारी बीमार एक ज़ैनुल आबिदीन दे कोल गए ने जाके उठाया वे फरमाया ओ भाई जान भाई बड़े प्यारे होंदे ने वीरां नू ओए अज नाने दा दीन है भाई तू मैनू बड़ा प्यारा वीर है पर नाने दा दीन दी खातर अज बेटा मैं छोड़ के जा रहा हां वेखी मेरे तो बाद अब्बू दा ख्याल करने वाला कोई नहीं होवेगा अब्बू दा ध्यान करने वाला कोई नहीं होवेगा मेरे तो बाद अब्बू दा ख्याल करना ही अली दियां पर्देदारां दा ख्याल करना ही सरकार मियां मोहम्मद बख्श साहब दा कलम उठिया सरकार फरमाते ने भाई भाइयां दे ओए करती होंदे ते
دے تاج محمد اتے ماوا ٹھنڈیاں چھاواں بھائی جان دل تے نہیں لگدا تینوں چھڈ کے جاواں تو مینوں بڑا پیارا ویر ہے پر اج تیرے نالوں پیارا میرے نانے دا مینوں دین ہے بر عزیزاں نے من میرے امام علی مقام دے شہزادے نے دین نوں دلاسا دیتا نصیحتاں وصیتاں کرن تو بعد میرا امام جے ویلے جناب زین العابدین دے خیمے چوں پلٹے نے پچھوں ننی سکینہ نے پلو پھڑ لیا وے پچھوں ننی سکینہ نے پلو جے تھک گئے ہو تو بس کریے اس کو پوری کر لیں تو محبت نہ کہو ایک دفعہ بر عزیزاں نے من سیدہ سکینہ نے پلو پھڑیا ہوئے میرے امام علی مقام نے انج کر کے امام علی مقام دے شہزادے نے چکرا کے پیچھے گھم کے ویکھیا وے مڑ کے ویکھیا وے پیچھے پلٹ کے ویکھیا وے آپ سکینہ گلیاں نے بھائی جان ساریاں نوں ملیا جے میں تے تہانوں یاد نہ رہی میرے امام علی مقام دیاں اکھاں چوں ناراں جاری ہو گئیاں جناب علی اکبر دیاں اکھاں چوں ناراں جاری ہو گئیاں فرمایا بہن یاد سی نال نال سا تینوں مل لواں گا یاد سی تینوں مل لواں گا میرے امام علی مقام دے شہزادے جناب علی اکبر نے اپنی مشیر نو اٹھا کے سینے دے نال لایا وے جے ویلے سینے دے نال لایا وے سیدہ سکینہ دیاں چیخاں نکل گئیاں کیا بھائی جان ادھر تسی جا رہے جے ادھر مدینے چ رہ جان والی سغرا تیاڑیاں راواں ڈیگدی ہوے گی تے کہندی ہوے گی سب پردیسی وطنی آئے وی اکبر تمی موڑ مہارا اوے بچ دروازے بی بی سغرا او یارو رو رو کرے پکارا بھائی جان تسی ادھر جا رہے جے ادھر باجی سغرا تیاڑیاں راواں ڈیگدی ہوے گی بر عزیزاں نے من میرے امام علی مقام دے شہزادے جناب علی اکبر نے پیار کیتا وے سیدہ سکینہ نے پیار کیتا وے میرے امام علی مقام دا شہزادہ ابو دے خیمے چلے گئے نے ابو نے تیار کیتا وے جناب علی اکبر نو جناب علی اکبر نو تیار کیتا وے میرے امام علی مقام نے جے سواری تے سوار کیتا وے میرے امام علی مقام نے جو سواری تے سوار کیتا وے میرے امام علی مقام دا شہزادہ اجازت لے کے میدان کربلا والوں چلیا وے میرے حسین نے جو سوار کیتا وے جدوں میرے علی اکبر نے گھوڑا توڑیا وے سواری ڈوری وے حسین اگے آ گئے جے میرے امام علی مقام دے شہزادے نے سواری دا رخ بدل لیا میرے حسین پھر اگے جے پھر رخ بدلیا وے جناب علی اکبر نے حسین پھر اگے میرے امام علی مقام دا شہزادہ جناب علی اکبر سواری کو زمین تے تشریف لے آئے نے عرض کیتی بابا جان عباس نمدار چلے گئے نے چاچو ٹر گئے نے اونوں محمد چلے گئے نے سارے شہید ہو گئے نے بابا جی انج دا ویلا نہیں آیا انج دی گھڑی نہیں آئی بابا جی کی گل ہے جدوں مینوں ٹور دے جے کربلا ول جان کیوں نہیں دیندے میں جنوں جانا تسی اگے آ جاندے جے میں جنوں جانا تسی اگے آ جاندے جے میرے امام دیاں چیخاں نکل گئیاں وہ فرمایا اکبر تیرا کوئی اکبر ہے نہیں نا اکبر تیرا کوئی اکبر ہے نہیں نا تینوں کی پتا ہوے اکبر کداں توری دے نے اوے اکبراں نوں کداں توری دا وے او بر عزیزاں نے من میرے امام نے دلاسا دتا وے امام علی اکبر نے پیار کیتا وے بابے نے پھر سواری تے سوار کیتا وے میرے امام دے شہزادہ جے ویلے میدان کربلا وچ پہنچیا وے سبحان اللہ جدوں میدان کربلا وچ پہنچے نا جناب علی اکبر ہاں علی اکبر میدان کربلا وچ پہنچے تو گرو صاحب نے دیکھا کہ انج کر کے کیا بڑا خوبصورت جوان بڑا سین ابن زیاد کہتا ساڈے ال آ جا دولت ملے گی جڑی چیز منگے گا ملے گی میرے آقا دے بیٹے آقا حسین دے پتر نے کی فرمایا فرمایا پتہ نہیں تھا میں کون ہوں تے خیمے وال منہ کر کے کہنے لگے سونیا سارے ٹر گئے نے کسی نے تعارف نہیں کرایا اج تہاڈا پتر انہاں نوں تعارف کرائے گا سبحان اللہ اج انہاں نوں تعارف کرائے گا میں کون ہاں بر عزیزاں نے مان جے ابن زیاد کہندا وے ساڈے والا آ جا دولت ملے گی شہرت ملے گی حکومت ملے گی میرے امام علی مقام نے دے شہزادے نے کی فرمایا وے
فرمایا او دنیا دے کتیو تانوں پتہ نہیں میں کیدا پتر ہاں کیدا نواسا ہاں کیدا دوتا ہاں او کہن لگے کی گل ہے کیا کسی نے تعارف نہیں کروایا میرا چاچو ابا چلا گیا وے تعارف نہیں کروایا اور محمد چلے گئے نے تعارف نہیں کروایا ہر چلے گئے نے تعارف نہیں کروایا ابو بکر چلے گئے نے تعارف نہیں کروایا وہ سارے شہید ہو گئے نے تعارف نہیں کروایا پر میں تعارف کرواواں گا پر میں ترنم چ نہیں تعارف علی اکبر دا ہوے تے 60 بجے مزہ نہیں آندا یاد نہیں تعارف ہے میرا خلاف ہن علی اکبر میدان چ کھڑے ہیں علی اکبر میدان وچ کھڑے ہوئے نے میرے علی اکبر کی فرماندے نے جناب علی اکبر میں اوئے میرے یاد سن شبیر دا لانا علی اکبر شبیر دا لانا علی اکبر سونے حیدر پاک دا پوتا شبیر دا لانا علی اکبر سونے حیدر پاک دا پوتا تے باطن دی ہر ایک کئی ہوئی تھی اس کیتا قد سمجھوتا تے صدران دا پانی لے کے وہ دا مکھ سینم نے دھوتا وہ جدو لائے نقاب تے انج لگدا ہوئے جویں آپ رسول کھلوتا برلزیزہ نے من میرے امام علی مقام دے شہزادے نے فرمایا دنیا دے کتیوں کی آخرے پہ ہو وہ دنیا دے کتیوں کی آخرے پہ ہو میرے امام علی مقام دا شہزادہ کے بدے آوے ایک نو واسطے جہنم کیتا وے دوسرے نو تیسرے نو ابن زیاد دنیا دا کتا کہندا وے حیدر قرار دا شیر ہے اے حیدر قرار دا شیر ایک کر کے ختم کر دے گا کوئی اخبار حملہ کرو میرے امام علی مقام دا شہزادہ جویں اگے جائی جا رہا ہے صفا چیردا ہویا ان سر اڑدے پے نے جویں ہوا دے وچ نیری چ پتے اڑدے نے میرے امام علی مقام انج کر کے بیٹے ول ویکھدے پے نے او بیٹا سراں دے سر قلم کری جا رہا وے میرے امام علی مقام نے فرمایا علی اکبر اوے اج علی دا پتر ہون دا ثبوت دے چھڈیا ہی اج راضی ہو گیا وا اج تیرے تے راضی ہو گیا وا علی اکبر اینی گل کرن دی دیر میرے امام علی مقام دے شہزادے نے کئیاں نو واسطے جہنم کیتا وے میرے امام علی مقام دے شہزادے نے کئیاں نو واسطے جہنم کیتا وے کئی کوفیاں نو واسطے جہنم کرن تو بعد میرے امام دے شہزادے نے اپنی سواری دا رخ اپنے خیمیاں وال کر لیا وے میرے امام دے شہزادے دی سواری میرے امام علی مقام دی سواری خیمیاں وال دوڑی ہوئی آ رہی وے میرے امام علی مقام نے فرمایا بیٹا واپس چلے جاؤ بیٹا واپس میرے امام علی مقام دا شہزادہ جناب علی اکبر قریب آگے نے کیا باپا جی ایک گھٹ پانی دے دیو ایک بھی جان نہیں دیواں گا ایک بھی جان ایک گھٹ پانی میں نے بلا دیو میرے امام علی مقام دے شہزادہ میرے امام علی مقام نے فرمایا بیٹا اپنی زبان کڈی فرمایا یہ زبان نبیاں دے تاجدار دی زبان چوس دی رہی ہے آج تو میری زبان چوس بالعزیزہ نے من میرے امام علی مقام نے مختصر کرنا پیا امام علی مقام دے شہزادے جناب علی اکبر نے اپنے بابے دی زبان چوسی وے میرے امام علی مقام دا شہزادہ پھر گیا وے کئی کوفیاں نو واسطے جہنم کیتا وے کئی کوفیاں نو واسطے جہنم کیتا وے ابن زیاد کھولی کہندا وے او امتحان کرو علی دا شیر آ گیا وے انج لگدا وے میدان چ علی آپ جنگ لڑدا پیا جے علی آپ میدان وچ آ گئے نے بالعزیزہ نے من جویں کہن لگا اے اخبار حملہ کرو میرے امام علی مقام دا شہزادہ کوفیاں دے سر قلم کری جا رہے ہیں اینج کر کے جا رہے ہیں ایک طرف یکبار حملہ ہو گیا وے وہ نیزیاں دیاں نیاں سیدھیاں ہو گئیاں نے تلواراں بجلی دی طرح چمکدیاں پیاں نے یکبار حملہ ہو گیا وے میرے امام علی مقام دے بعد روایت وچ آندا وے میرے امام علی مقام دے شہزادے دے جسم اطہر دے وچ 72 تیر پمست ہو گئے بعد روایت وچ آندا نہیں 140 تیر پمست ہوئے نے کہ ایک روایت دے وچ آندا ہے میرے امام علی مقام دے بیٹے جناب علی اکبر دے جسم اطہر دے وچ سارے دے سارے تیر پمست ہو گئے برلزیزہ نے من میرے امام علی مقام دے شہزادے دے جسم اطہر دے وچ تیراں دا چھج بن گیا وے میرے امام دا شہزادہ چکرارے سواری تو چکرا کے زمین تے تشریف لائے نے آواز دیندے نے ابو جی بچائیو ابو جی سنبھالیو میرے امام دوڑے نے میرے امام علی مقام دوڑ کے آئے نے جے ویلے میرے امام علی مقام دا شہزادہ اینج کر کے لاشاں دے درمیان زمین تے تشریف فرماوے حسین تھوڑی نظر آ رہی وے میرے امام علی مقام ویکھدے پے نے شہزادہ علی اکبر نظر نہیں آندے پے اور شہزادہ علی اکبر نظر نہیں آندے پہ میرے امام علی مقام نے فرمایا علی اکبر عرض کیتی ابو جی حکم ہو بے وہ فرمایا
ایک دفعہ اپنی زبان وچوں ابو کہہ کے پکارو. میرے امام علی مقام دے شہزادے نے آکھیا ابو جان. میرے امام دوڑ کے گئے نے نیزا پٹیا وے امام علی مقام دے بیٹے علی اکبر نے. علی اکبر دی چھاتی چوں نیزا پٹیا میرے امام علی مقام نے. امام علی مقام نے نیزا پٹیا وے زلفاں تو مٹی جھاڑی وے. فرمایا بیٹا پہچان دیو میں کون ہاں. سر دے اشارے دے نال جناب علی اکبر عرض کردے نے بابا جی تسی میرے والد محترم ہو. میرے امام علی مقام نے فرمایا بیٹا ایک باری زبان چوں بول کے دسو میں کون ہاں. اوے بیٹا مینوں بول کے دسو میں کون ہاں. میرے امام نے میرے امام علی اکبر نے خون لوتا کھانج کر کے کھولیاں نے. میرے امام دے چہرے تے ٹک ٹکی لا کے عرض کیتی وے بابا جی تسی میرے والد محترم ہو. تسی حیدر کرار دے بیٹے ہو. فاطمہ زہرا دے لفتے جگر ہو. میرے امام علی مقام فرماندے بیٹا وہ دس تیری کو خواہش ہو گئے. فرمایا ابو جی وہ اکبر بھی نہ رکھیا وے خواہش بھی پوچھ دے پے ہو. ابو جی ایک خواہش ایک وعدہ ترپاندہ پہ آوے. میرے امام علی مقام نے فرمایا بیٹا کی گل ہے. عرض کیتی ابو جی باجی سگرا دی جدائی کھاندی ہے پئی. ابو جی باجی سگرا مینوں اڈیک دی ہوے گی. میرے امام علی مقام نے کر کے دو انگلاں اٹھائیاں. فرمایا لے بیٹا انہاں انگلاں چوں نظر مار. جویں نظر ماری تمام پردے اٹھ گئے. میرے امام علی مقام جویں انگلاں چوں نظر ماری وے جناب علی اکبر نے تمام پردے اٹھ گئے نے. دیکھیا سیدہ سگرا مدینے دیاں گلیاں چ روندی ہوئی نظر آئی ہے. اور روندی ہوئی نظر آئی ہے. آندی ہے سب پردیسی وطنی آئے وے اکبر تو بھی موڑ مہارا. اوے وچ دروازے بی بی سگرا یارو رو رو کرے پکارا. ہر روز سیدہ سگرا انہاں قدماں دے ویر تے قدماں دے نشاناں تے جا کے کھڑیاں ہو جاندیاں نے جنہاں قدماں تے ویر نے وعدہ کیتا وے. ہر روز قدماں تے آن کے کھڑیاں ہو جاندیاں نے. ایک دن ہوا چلی قدماں دے نشان مٹ گئے. آپ فرماندیاں نے مٹ گئے نقشے قدم وے ویرن وے مینوں بیڑا آیا کھاون وے ویکھ کے جندرے کرانو بچے میری اکھیاں لایا سامن. بات عزیزاں نے من میرے امام علی مقام اپنے شہزادے نو اٹھا کے خیمیاں چلے آئے نے. میرے امام علی مقام اپنے شہزادیاں نو خیمے چلے گا. اپنے شہزادی علی اکبر نو خیمے چلے آئے نے. جی میرے خیمے چلے آئے نے خیمے والے پیار کر دے پے نے. سیدہ زینب دوڑیاں آئیاں نے اپنے بیٹے والی اکبر دے قریب آ کے بہ گئیاں نے. انج کر کے زلفاں تو مٹی جھاڑ دیاں پیاں نے. سیدہ فرماندیاں نے وفادار بھتیجیا بولتے صحیح بے وفادار بھتیجیا بولتے صحیح بے میں چملا زلف زنجیر تیری مینوں اپنے پتر نہیں ہو یاد رہنے بے اکبر بھلڑی نہیں تصویر تیری. بے وفادار بھتیجیا بولتے صحیح وے میں چملا زلف زنجیر تیری مینوں اپنے پتر نہیں ہو یاد رہنے وے اکبر بھلڑی نہیں تصویر تیری. پر عزیزاں نے من میرے امام علی مقام دے شہزادے دا روح پرواز ہو گیا وے. انا للہ و انا الیہ راجعون. میرے امام علی مقام دے بیٹے دی شہادت ہو گئی وے. جناب علی اکبر دا روح مسافر ہو گیا وے. آخر دعوانا الحمدللہ رب العالمین. اللہ تبارک و تعالیٰ میری اور تیاری حاضری اپنی بارگاہ قبول و منظور فرمائے اور مالک کائنات سرکار انبیاء دا صدقہ نبیان دے تاجدار دا صدقہ امام علی مقام دے میدان کربلا والے سجدے دا صدقہ اللہ تبارک و تعالیٰ ساڑھی اس حاضری نو اپنی بارگاہ قبول و منظور فرمائے. صرف ایک شعر سلام واسطے کھڑے ہو کے پڑھنا ہے کہ پھر حضور دعا فرمان گے پھر انشاءاللہ لنگر پاک ہوئے گا. مصطفیٰ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. هو الذی لا الہ الا هو الرحمن الرحیم المالک القدوس السلام المؤمن المهيمن العزیز الجبار المتقبر الخالق البارئ المصور الغفار القهار الوهاب الرزاق الفتاح العليم القابض الباسط الخافض الرافع المعز المذل السميع البصير الحكم اللطيف
الخبير الحليم العظيم الغفور الشكور علي الكبير الحفيظ المجيد الحسيب الجليل المجيد الباعث الشهيد الحق الوكيل القوي المتين ولي الحميد المحسن المبديع الوحيد المحيي المميت الحي القيوم الواجد الماجد الواحد الآخر الصامد القادر المطلق المقدم والمؤخر والأول والآخر والظاهر الباطن والبارئ المتعالي البر والتوبة والمنطق والمرفوع والرب مالك الملك ذو الجلال والإكرام المقسط الجامع الغني المغني مانع الزهراء النافع نور هادي البديع الباقي الوارث والرشيد الصبور رب العالمين اے حاکم الحاکمین اے مہربان رحیم کریم اللہ اے محبوب اللہ معبود اللہ لا شریک اللہ اے پاک پروردگار ساڈی حاضری نو اپنی بارگاہ پاک وچ قبول و منظور عطا فرما آقا دو جمع صلی اللہ علیہ وآلہ وسلم آل نبی اولاد علی دی شان توفۃ ہدیۃ نذرانہ عقیدت نصیب پیش کرتے قبول و منظور عطا فرما سرکار دے تو سب تک تصرف نہ مولا اپنے محبوب دا صدقہ محبوب دی آل پاک دا صدقہ مولا تطہیر چادر دا صدقہ ساڈے آئے ہوئے تمام پیار کرنا تے رحم تے کرم فضل عطا فرما خصوصاً اللہ خصوص محبوب دا صدقہ تمام دوستوں نے تمام بیماریاں میرے امام زین العابدین دا صدقہ تمام بیماریاں ختم کر دی مولا تندرستی عطا فرما اے رحیم کریم اللہ بے اولادیاں نو اولاد عطا فرما یا اللہ جنہاں بچیوں نے اولاد واسطے کیا مولا محبوب پاک دا صدقہ مولا علی اکبر دا صدقہ پاک امام علی اسکر پاک دا صدقہ انہوں نے نارین پاک دا صدقہ انہوں نے محبوب دا صدقہ غلامان نرینہ عطا فرما اے رحیم کریم اپنے غیب دے وچوں سارے مریض کے کشادہ عطا فرمائے مولا محبوب دا صدقہ محبوب دی یاد دا صدقہ یا الہی عزوجل تیری عطا کا ساتھ ہو مشکل جو سر پر آ پڑے شاہ مشکل کو شاہ کا ساتھ ہو مولا کرنا اس کار کا یا سرکاری حسین یا حضرت عباس علی بردار حسین یا الہی یہ صفائی میں سنائی کی دعا تو رحیمی تے کریمی تے قدیمی پیشوا یہ بیماری ہے قراری یہ لچاری دے ہٹا تیرے باج کون نڑے سنے میری التجا یا غفر یا ستارو میں بچا رہا ہوں غریب تمہیں علی میں سوازی کرنا خالی ہے عزیز یا رحیمہ یا کریمہ درخت تیرے آگئے درخت تیرا چھوڑ کر مولا ہم کدھر جائیں مولا مشکل ساڑی آسان کر سنے مشکل کو شوق کے واسطے دکھ درد دور کر دے سنے مصطفیٰ کے واسطے یا اللہ انصرنا فإنک خیر ناصرین یا اللہ وافتح لنا فإنک خیر فاتحین یا اللہ ارزقنا فإنک خیر رازقین یا اللہ واغفر لنا فإنک خیر غافرین یا اللہ وحفظنا فإنک خیر حافظین یا اللہ ورحمنا فإنک خیر راحمین ربنا ظلمنا انفسنا ولم تغفر لنا وترحمنا لنكن من الخاسرين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار رب اغفر وارحم انت خیر الراحمین رب اغفر وارحم انت خیر الراحمین رب اغفر وارحم انت خیر الراحمین اے پاک پروردگار خصوص اللہ خصوص بھائی برکت علی جڑے اس دنیا فانی تو چلے گئے بھائی عرفان دی والدہ مائدہ بی بی مولا کریم انہوں نے ساری زندگی اپنے بابے نے پیار کیتا بابے دے بعد بھی یہ تیرے محبوب دی مجلساں سجا دینے مولا کریم انہوں نے تربتاں دے کشادہ مولا کریم محبوب دا صدقہ محبوب دے نرین پاک دا صدقہ مولا کریم جنت دے باغاں جو پاک کر دے بنی مولا روز حشر دے دہاڑے میرے محبوب دی شفاعِ نصیب فرمائے مولا انہوں دے رحم تے کرم فضل عطا فرمائے بھائی اصغر دے ہر بیماری میں شفاء کاملہ عطا فرما مولا ساری بہن حضرہ بی بی اس دنیا فانی تو پوچھ کر کے مولا ہو دے قبر دے اتنے رحمت خاص عطا فرما قبر فراغ تے روشن حد نظر وسیع فرما محبوب دا صدقہ ساڑھے سارے دے جڑے عزیز اور قارب اس دنیا فانی تو چلے گئے انہوں نے محبوب دے مہربان دا صدقہ انہوں دی بخشش عطا فرما اے اللہ ساڑھے بابا جی دے رحم تے کرو فضل عطا فرما انہوں دے درجات کو بلند کر انہوں نے آئے ہوئے دوست انہوں نے محب جنہوں نے ہم جنہوں نے محبوب دی مدحت بیان کی تھی سرکار دی جناب اکثر توفتاً حدیتاً ذراناتاً عقیدتاً پیش کیتا مولانا تندرستی عطا یا اللہ انہوں دے رحم تے کرم فضل عطا مولانا دی محبت دے علم غور سر بلند عطا
سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ محمد وآلہ وصحابہ واہل بیتہ وازواجہ وذریاتہ اجمعین برحمتہ یا نبی کر دیاں یا نبی کر دیاں میرے دن پھر گئے میری گل